حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ گلی چ ٹر دے پے نے، توجہ ہے میری طرف دیکھنا، گلی وچ ٹر رہے نے تلوار میان دے وچ، اللہ اکبر، گلی وچ چل دے جا رہے، سامنے ایک بندہ آ رہا، انہیں نا ایک مٹکا چکیا سر دے اوتے، او دے وچ کی یہ شراب ہے، کی ہے بولو ذرا، کی ہے شراب، تے لے کے آنڈیا، جدوں او دی نظر پئی نا حضرت خالد بن ولید دے چہرے تے، تبدیلی آ لے ہو، توجہ ہے، خالد بن ولید دی گل عرض کرن لگا، مدینہ دی ریاست دا نام لینا سکھ ہے، اچھا جیڑا تے بھائی اپنے اپنی جماعت دے تڑے دا پکا نہ ہو بے شک نہ بولے، جیڑا مصطفیٰ دے تڑے والا وہ ضرور بولے گا، سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ انج سامنے آ رہے ہیں، جدو اگوں اس بندہ جیڑا چلتا آ رہا جنہیں سر تے شراب دا مٹکا رکھیا ہے، وہ جدو نظر پئی حضرت خالد بن ولید دے چہرے تے، الاصابہ دے اندر جلد 171 تے، جامع کرامہ دے اولیاء دے اندر امام یوسف بن اسماعیل نبھانی نے جلد 194 تے لکھیا، کہندے نے جدو خالد بن ولید دے چہرے تے اس شرابی دی نظر پئی ہے، ویکھ کے کمب گیا، آندا ہن میری خیر نہیں، پاویں ایک کڑائی ہے، پاویں ایک بوتل ہی ہے، ایک بوتل ہی ہے، پاویں تھوڑی جی ہے، خالد نے مینوں چھڈنا کوئی نہیں، جدو خالد بن ولید کول آئے ویکھ کے فرمایا ایک ہی چکی آئی، تے ڈردیاں ڈردیاں آندا جناب سرکا ہے، کی آندا ہے، آندا جناب سرکا ہے، بس انہیں اتنا جملہ بولیا، آندا جناب اے سرکا ہے، خالد بن ولید نے اج نگاہ اٹھائی، یا اللہ جے اے آندا سرکا ہے تے یا اللہ اینو سرکا ہی بنا دے، یا اللہ اینو سرکا ہی بنا دے، اتنی گل کہہ کے خالد بن ولید ٹر گئے، جنہیں سر تے رکھیا سی مٹکا شراب دا، آندا چلو جان چھٹی کم مکیا، میں تے ایویں آکھیا ہے، پر اونوں پتہ نہیں گل خالد دی زبان وچوں نکل گئی ہے، جدوں کیا ہے جا کے مٹکا لا کے تھلے رکھیا ہے، جان نظر پئی ہے، ویکھ کے حیران ہویا، جدوں میں کڑے اس مٹکے وچ پوائی سی شراب سی، سر تے چکی ہے تے شراب ہے، پر جے ہن میں تھلے رکھی ہے شراب نہیں رہ گئی بلکہ اے تے سرکے وچ تبدیل ہوئی پئی ہے، سرکے وچ بدل گئی، اللہ اکبر۔